السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج جو ویڈیو آپ نے رجاء فرمایا 17 سال گزر گئے نے مینوں ویکھ دیو ہر سال تو حج کرنے انہاں نال لبیک ہر سال لبیک کہنا کعبے جو آواز آندی اللہ لبیک کیا تینوں سنیا نہیں جانا اودیاں چیخاں نکل گئیاں کہن لگا ادھروں آواز آندی اللہ لبیک میں کہنا لبیک کہن لگا جی میں حاضر نہیں ہاں او لکھ بار بھی آکھے اے در چھڑ کے کیڑے در تے ٹر جاواں کیڑے دروازے تے چلا جاواں اے کعبہ چھڑ کے جاواں تے کتھے جاواں اکو ہی تے میرا رب ہے او دا بوا چھڑ کے کتھے ٹر جاواں اچانک آسمان تے کاغذ ٹکڑا گریا حضرت نے وہ کاغذ اٹھا کے پڑھیا اوتے لکھا سی میرے بندے نو میرے تو دور نہ کر ایتے میں اپنے بندے نال لاڈ پیا کرنا 17 سال جنے حجی آئے نے سارے دے حج دے صدقے قبول کیتے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ ذوالحج شریف تشریف لے کے آئے اللہ رب العزت نے خوش بخت لوگوں نے اپنے گھر دا طواف اور اپنے گھر دا حج کرنے واسطے اپنے مہمان بلا لے حجاج کرام حرم کعبہ شریف اور بیت اللہ شریف کے اندر پہنچ گئے اور ان قریب انشاءاللہ حج بیت اللہ دے ارکان ادا کرنے واسطے عرفات منی اور مزدلفہ دے اندر پہنچ جاؤں گے۔ بڑے خوش بخت لوگ جنہوں نے اللہ کریم اپنے گھر دا طواف اپنے گھر دی زیارت اپنے گھر دے حج دی توفیق عطا فرمائے۔ اسی اس سال تے نہ جا سکے مگر اتھے بیٹھ کے اسی انہاں دی یاداں تازہ کر کے اسی اپنے واسطے بخشش دا سامان کریے تاکہ اللہ کریم سانو بھی وہ شوق عطا فرمائے کہ اسی گڑ گڑا کے وہ درخواست پیش کریے جڑی ساڑی بھی منظور اور قبول ہو جاوے۔ گرامی قدر حضرات، حج بیت اللہ شریف
جدوں دا کعبہ بنے ادوں دا کعبے دا طواف کیتا جا رہا ہے. فرشتیاں نے سب تو پہلے کعبہ بنایا. پھر اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے کعبہ شریف دی تعمیر فرمائی. اولاد آدم ہمیشہ تو بیت اللہ شریف دی تعمیر بھی فرما رہی تے تعظیم بھی کر رہی اور ادھا کعبے دا طواف بھی کر رہی. حج بیت اللہ دی سعادت حاصل کر رہی. اللہ رب العزت نے خانہ کعبہ شریف نو اپنا گھر فرما کے دی نسبت اپنی طرف فرما کے دا معیار دا مقام دی عظمت دی جلالت انسانہ دے سینے تے بٹھا دیتی. حالانکہ رب بھی جنہوں گھر دی ضرورت نہیں, نہ وہ مکان دا پابند ہے, نہ مقام دا پابند ہے, نہ زمان دا پابند ہے, مگر اللہ نے بیت اللہ شریف نو اپنا فرما کے اپنا گھر کہہ کے انسانوں نو دسیا کہ اگر تسی میری بارگاہ دا قرب چاہتے ہو, میری بارگاہ اقدس دی حاضری تے حضوری چاہتے ہو, تے آؤ پھر بیت اللہ شریف آؤ اتھے گڑ گڑا کے میری بارگاہ اقدس دے اندر اپنے گناہ دی معافی مانگو تاکہ میں تانوں اپنی ذات پاک دا قرب عطا کر دے. حج اتنا ضروری ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا طاقت استطاعت ہون دے باوجود حج نہ کرے. حضور علیہ السلام نے فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے, چاہے نصرانی ہو کے مر جائے. یعنی کہ طاقت ہمت ہومن دے باوجود دولت بھی ہوئے, صحت بھی ہوئے, اخراجات بھی ہومن, پھر بھی حج بیت اللہ نہ کرے. فرمایا چاہے یہودی ہو کے مر جائے تے چاہے عیسائی نصرانی ہو کے مر جائے. اللہ رب العزت نے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جو حکم فرمایا تھے آپ نے کعبہ شریف دی تعمیر فرمائی. کعبے دی تعمیر کرن تو بعد اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کھڑے ہوئے تھے, عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے, اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے. اللہ نے ارشاد فرمایا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام ہن ایک اعلان فرماؤ. اللہ دے نبی نے دائیں بائیں دیکھیا تے عرض کی تھی یا اللہ اتھے گرائیں کوئی نہیں, چک کوئی نہیں, آبادی کوئی نہیں, بستی کوئی نہیں, شہر کوئی نہیں, انسان کوئی نہیں. اعلان کران تے سنے گا کون؟ اللہ نے فرمایا ابراہیم تو اعلان کر, سنا میں دے مانگا. تیرا کام اعلان کرنا تے سنانا میرا کام ہے. ابراہیم علیہ السلام پتھر تے کھڑے ہو گئے. آپ نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. فرمایا کہ آؤ اللہ دا گھر بن گئے, آکے دا حج کرو, دا طواف کرو. جنہوں اللہ نے استطاعت توفیق دیتی ہے او آوے تے رب دے گھر دا حج کرے. فرمایا حضرات ضروری اعلان سنیے, اللہ دا گھر بن گیا ہے تے آؤ اس گھر دا طواف تے حج کرو. علماء نے فرمایا کہ جڑے اس ویلے پوری دھرتی دے انسان سن سارے نے اللہ دے نبی ابراہیم دی آواز سنی. جڑے ماما دے شکما وچ سن انہاں بھی حضرت ابراہیم خلیل اللہ دی آواز سنی, اور جڑیاں روحاں عالم ارواح دے اندر سن انہاں بھی حضرت ابراہیم خلیل اللہ دی آواز سنی. جدی روح نے ایک مرتبہ لبیک آکھیا وہ زندگی چ ایک حج کرے گا, جن نے دو مرتبہ لبیک آکھیا وہ دو حج کرے گا. الغرض جس نے جتنی مرتبہ لبیک آکھیا زندگی چ اتنے حج کرے گا. 4000 سال پہلے ابراہیم علیہ السلام نے آکھیا آؤ حج کرو, تے آج جڑے حج کرن واسطے جا رہے انہاں دیاں روحاں نے عالم ارواح 4000 سال پہلے سنیا تے لبیک آکھیا. اج حج کرن بیت اللہ شریف پہنچ گئے, مکہ شریف پہنچ گئے. یار ابراہیم خلیل اللہ پکارن تے عالم ارواح وچ بھی غلام سن لیندا ہے, تے جے نبی پکارے تے امتی سن سکدا ہے, امتی پکارے تے نبی نہیں سن سکدا. پتہ چلے آکے ابراہیم نے پکاریا تے روحاں نے بھی سن لیا, سارے سن لیا. گرامی قدر حضرات, اللہ نے بیت اللہ شریف نو بڑیاں شانات آکے دیاں. حاجی جدو حرم کعبہ دے اندر پہنچ دے, بیت اللہ شریف دی سب تو پہلے جدو زیارت کر دے, اور فرمایا گیا کہ جڑا پہلے نگاہ کعبے دی زیارت کرے اس میں لے جیڑی دعا کرے اللہ قبول فرما لے دے. اتھے ہیں نہیں دعاواں اور اونا دی قبولیت دے سامان. حاجی بیت اللہ شریف نو دیکھے, فرمایا گیا کہ کعبے تے روزانہ اللہ 120 خاص رحمتہ نازل فرما دے. خاص رحمتہ ادھی عام رحمت دی پہچانے دے کہ جدے اتھے اللہ اپنی ایک عام رحمت فرما دے دے, ادھی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے دے. تے کعبے تے اللہ 120 خاص رحمتہ نازل فرما دے. 60 رحمتہ انہاں واسطے نے جڑے کعبہ شریف دا طواف کر دے نے, 40 انہاں واسطے نے جڑے کعبہ شریف دے سامنے کھلو کے نماز پڑھ دے نے, اور 20 رحمتہ انہاں واسطے جڑے بس صحن کعبہ چ بیٹھ کے تے کعبہ شریف دی زیارت کر دے رہندے نے. کعبہ شریف جدوں حاجی زیارت کر دے
اتھے سارے دی بخشش دے سامان نے سارے بخشش دے سامان نے کدے مزاب رحمت دے تھلے کھلو کے دعا کر دے کدے بیت اللہ شریف دے دروازے نہ لپٹ کے دعا کر دے کدے حجر اسود نہ لپٹ جا دے کدے مقام ابراہیم نہ لپٹ جا دے کدے صفا تے مروہ تے دوڑا لگا دے کدے کعبے دا طواف کر دیا اکڑ اکڑ کے رمل کر دے کدے او حاجی جا کے مینا تے مزدلفہ تے عرفات تے راتاں گزار کے تے اللہ دی بارگاہ چ ترلے تے منتاں کر دے کدے او مدینہ طیبہ جا کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس وچ جا کے حضور دے وسیلے پا کے رب کول بخشش منگ دے کدے آب زمزم پی کے اپنے کلیجے نو ٹھار دے اوتھے سارے حاجی دے بخشش دے سامان نے تے جا کے کہندا یا اللہ میں نیک تے نہیں ہاں پر آ ویکھ میں نیکاں چا کے کھلو گیا یا اللہ میں ہے تے بدکاراں ہے تے گناہگاراں پر آ ویکھ یا اللہ میں تیرے نیکاں چا کے کھلو گیا بخشیاں وچ ہو آ کے کھلو گیا آ کے لباس مردیاں والا اوہی کفن سفید رنگ دا پہن لیا غسل کر کے آیا لباس اتار کے آیا زبان بھی ایک لہجہ بھی ایک کوئی پاکستان وچ گیا کوئی انڈیا وچ آیا کوئی ہندوستان دے رہن والا کوئی سری لنکا دے رہن والا کوئی امریکہ تو آیا کوئی یورپ تو آیا زبانہ بھی علیحدہ رنگ علیحدہ نسلہ علیحدہ ملک علیحدہ پر دین سارے دا ایک ایمان سارے دا ایک لباس سارے دا ایک تے سارے اپنی اپنی بولیاں چھوڑ کے ایک کوئی بولی بول لے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اپنی بولیاں چھڑ کے ایک بولی تے سارے کٹھے ہو گئے ایک لباس نہ کوئی بادشاہ رہا نہ کوئی فقیر رہا نہ کوئی غنی رہا نہ کوئی غریب رہا نہ کوئی کلندر تے نہ کوئی سکندر رہا سارے دی بارگاہ جا کے ایک لباس پہن کے ایک وادی چ اکو جہا لباس اکو جیاں بولیاں اکو جے رنگ لے کے او دی بارگاہ چ حاضر ہو گئے تے عرضاں کی کر دے آ رہے اجازت ہوئے تے پڑھا اچھا بولو سبحان اللہ نالے آجی دور دا نالے عرضاں پیا کردا ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے کدے نہ یار دا شکوا کریے پاویں سیک دیاں مر جائیے سر منگے حاضر کریے اسی صدے بھی دیر نہ لائیے آدم یاری نہ لائیے کہ لائیے توڑ نبھائیے اے حج کیے ابراہیم علیہ السلام دیاں دعاواں اسماعیل علیہ السلام دیاں وفاواں تے کملی والے دیاں دعواں ایدہ نا حج ابراہیم علیہ السلام نے اپنی اولاد نو بے اب ہو گیا میدان میں چلے آکے جدو رکھیا تو خیال آیا تے عرض کی ربنا انی اسکرت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم عرض کی یا کعبے والے ہم اپنی اولاد نو اوتھے چھڑ کے چلے ہیں جتھے نہ کوئی پھلے نہ کوئی رزق دے اہتمام ہے نہ کوئی بستی ہے جنگل تے بے آب ہو گیا میدان ہے میں اپنی اولاد نو چھڑ کے ٹر چلے ہاں پر مڑ کے عرض کی یا اللہ چھڑ تے چلے ہاں پر تیرے گھر دے گوانڈ وچ تے یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کریں عرض کی یا اللہ انہاں نو نمازی رکھی اپنی بارگاہ اقدس وچ جھکن والا بناویں نوجوان ابراہیم نے دعا کیتی نا کیونکہ حج ابراہیم دیاں دعاواں دا نا ہے آپ نے دعاواں کیتیاں تے اج جیڑا پھل پوری کائنات کدرے نہیں نہ ملدا او مکے چ ملدا ہے حالانکہ اتھے بے آب ہو گیا میدان تے آج بھی پہاڑ کالے سڑے ہوئے پہاڑ نے یار آج بھی وہ پہاڑ جنہ تے سبزے دا نام و نشان کوئی نہیں اتھے پھل تے ہو سکتا ہی نہیں پر جیڑا پھل کدروں نہیں نہ ملدا او مکے چ ملدا ہے او مکے چ ملدا ہے
کیونکہ ابراہیم علیہ السلام نے دعا کی تھی نا، دعاواں کیتیاں، عرض کیتیاں انہوں نے پھلا دا رزق عطا کریں۔ میرے ملت دے نوجوانوں، ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نام حج ہے، اسماعیل علیہ السلام دیاں وفاواں دا نام حج ہے۔ اج بھی وہ پتھر موجود نے جتھے باپ نے پتر دے حلق تے چھری رکھ کے تے 70 بار پھیری، اس پتر دیاں وفاواں تو صدقے جاواں، 70 بار چھری پھیری، انہیں ایک بار بھی صحیح نہیں کی تھی، ایک بار صحیح نہیں کی تھی۔ او دیاں وفاواں دا نام ہے تے حج میرے نبی دیاں اداواں دا نام ہے۔ بولیا جے سبحان اللہ۔ حج میرے نبی دیاں اداواں دا نام، تسی پوچھو کہ کیویں تے آکھو تے میں سناواں پھر۔ اج گلاں میں حج دیاں تے حاجیاں دیاں کرنیاں نے، اسی نہ جا سکے، تمنا تے بڑی، اللہ کریم فضل کرے اپنے محبوب دا صدقہ تے بلاوا آ جان، اللہ کرے سارے دے، اللہ ہر سال تے بار بار سعادتاں سب نو عطا کرے۔ مگر ایتھے بیٹھ کے اسی او یاداں تازہ کریے تاکہ سانو بھی تڑپ لگے، اسی بھی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی او سنت تے اپنا فرض ادا کرنے واسطے اسی بھی بیت اللہ شریف جائیے۔ گرامی قدر حضرات، جدو حاجی بیت اللہ شریف دے اندر جاندا ہے تے آواز آوندی ہے تے ذرا اکڑ کے چل، حاجی پہلا طواف کردا بڑا اکڑ اکڑ کے چلدا ہے، عرض کی اللہ کیا اکڑ کے چلنا عبادت بنا دیتا ہی۔ اللہ نے قرآن نے فرمایا اکڑے آ جانا، اکڑے آ جانا، فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ نے فرمایا وعباد الرحمن، جڑے رحمان دے بندے نا، فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، فرمایا جو زمین تے چل دے نا تے بڑی عاجزی نال چل دے نے، فرمایا ولا تمشی فی الارض مرحا، اللہ فرما بندیا زمین تے اکڑ کے نہ چل، حکم ہے کہ اکڑ کے نہیں چلنا۔ ترجمہ کروا کے دیواں میاں محمد بخش رحمت اللہ علیہ کرو، تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے۔ گرمی بڑی ہے پر عشق رسول دی گرمی پیدا کرو تے اے گرمی مک جائے گی انشاءاللہ۔ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جنا دی، عشق جنا دی ہڈی رچیا او ٹر دے اپنی ٹرے او نہیں سنے دے کنے انہاں دے ڈورے۔ پروردگار نے فرمایا میری زمین کے اکڑ کے نہ چل، پر جدو حاجی دی واری آئی اللہ نے فرمایا حاجیہ پہلے دن طواف ذرا اکڑ کے کرنے نہیں، عرض کی دیا اللہ وجہ کی فرمایا میرے یار نے اکڑ کے کیتے سن، عرض کی دیا اللہ اس ویلے تے کافر پہ ویکھ دے سن، نبی کریم نے فرمایا صحابہ ذرا اکڑ کے چلو، انہاں تے ساڈا روب، انہاں تے ساڈا دبدبا پہ جائے، انہاں نوں نہ پتہ لگے کہ اسی کمزور ہیں، ذرا اکڑ کے چلے آج۔ عرض کی دیا اللہ اودو تے کافر ویکھ دے سن، ہن تے کافر نہیں ویکھ دے، ہن کیوں حاجی اکڑ کے چلے؟ اتو آواز آوے گی حاجیہ مینوں تیریاں اکڑاں نہیں پسند، پر جدوں میرے یار دی دماغ دی واری آ جائے ایتھے اکڑ کے چل کدے صفا مروہ تے دوڑاں لگا، کیونکہ حج ابراہیم دیاں دعاواں دا نام ہے، اسماعیل دی وفاواں دا نام ہے، محمد دیاں اداواں دا نام۔ ادا کر میرے یار، میرے یار دی ادا کر، ایتھے سونا اکڑیا تو بھی اکڑ، ساری زمین تے اکڑ کے چلے تے گناہ ہیں، تے کعبے اکڑ کے ٹورے تے ثواب ہے، کیونکہ یار دی ادا ہے، یار دی ادا ہے نا۔ پتہ لگیا حج محمد دیاں اداواں دا نام ہے۔ میری ملت دے نوجوانوں حاجی چلے گئے حج کرنے واسطے تے مصطفیٰ کریم دیاں اداواں بکھا کے نا توتا رکھیا ہوئے نا گھر، جنہوں پنجابی چے کہندے نے راہ توتا جڑا گلاں کردا انسان وانگوں، انہوں جیڑی گل سکھائیے اوہی کردا ہے، تے جدوں ساڈے ورگیاں اداواں کرے سونا لگدا ہے، تے جڑا کملی والے ورگیاں اداواں کرے اور رب نو سونا لگدا ہے، اور رب نو سونا لگدا ہے۔ مولانا روم فرماتے ہیں کہ مجنو جنگل دے جانور ہرن نال پیار پہ کرے، پوچھا ادھے نال پیار کیوں کرنا؟ کہنے لگا دی اکھ میری لیلا ورگی ہے، تے مولانا روم فرماتے ہیں جدی اکھ لیلا ورگی ہوئے مجنو نو سونا لگدا ہے، جدی ادا محمد ورگی ہوئے رب نو بڑا ہی سونا لگدا ہے۔
اس ویلے حاجی رب نو کتنا سونا لگدا ہوے گا جدوں مصطفی کریم دیاں اداواں کردا ہوے گا نوجوانوں حضرت عبداللہ بن مبارک فرماتے ہیں میں زندگی چ 17 حج کیتے فرماتے ہیں میں 17واں حج کیتا نا تے میں ویکھیا ایک نوجوان کعبے دا طواف کردے کہندا لبیک اللہم لبیک یہ حضرت مالک بن دینار دے بارے بھی واقعہ آندا ہے آپ فرماتے ہیں میں ہر سال اس نوجوان نو ویکھنا جدو حج کرنا آندا ہے تے کہندا لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آندی ہے لا لبیک تو نہیں حاضر نہیں حاضر حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ جدو حج کرن واسطے جاندے نا تے لبیک کہندے نے تے چہرہ متغیر ہو جاندا ہے رنگ بدل جاندا ہے تے پوچھن والے پوچھدے نے اے اولاد رسول تسی کیوں روندے ہو تے آپ نے فرمایا میں لبیک جدو کہنا تے مینوں ڈر لگدا ہے کہ تیرے کعبے چ آواز نہ آ جائے کہ لا لبیک نہیں حاضر مینوں ڈر لگدا ہے بزرگ فرماتے نے کہ نوجوان ہر سال حج کرن واسطے آندا ہے تے او کہندا لبیک تے کعبے چ آواز آندی ہے لا لبیک تو نہیں حاضر آپ فرماتے نے جدو 17واں سال آیا نا انہیں طواف کیتا تے لبیک آکھیا تے نالے روے نالے لبیک اللہم لبیک آکھے تے کعبے چ آواز آوے لا لبیک آؤ دے قریب گئے تے جا کے فرماتے نے تینوں سنیا نہیں جاندا تو کنا تو بہرا ہے کیا لگا نہیں آپ نے ارشاد فرمایا 17 سال گزر گئے نے مینوں ویکھدے ہو ہر سال تو حج کرنے انہاں نالے لبیک ہر سال لبیک کہنا کعبے جو آواز آندی ہے لا لبیک کیا تینوں سنیا نہیں جاندا اودیاں چیخاں نکل گئیاں کہن لگا ادھروں آواز آندی ہے لا لبیک میں کہنا لبیک کہن لگا جی میں حاضر ہی نہیں ہاں او لکھ بار بھی آکھے اے در چھڑ کے کیڑے در تے ٹر جاواں کیڑے دروازے تے چلا جاواں اے کعبہ چھڑ کے جاواں تے کتھے جاواں اکو ہی تے میرا رب ہے او دا بوا چھڑ کے کتھے ٹر جاواں اچانک آسمان دے کاغذ دا ٹکڑا گریا حضرت نے وہ کاغذ اٹھا کے پڑھیا اوتے لکھا سی میرے بندے نو میرے تو دور نہ کر ایتھے میں اپنے بندے نال لاڈ پیا کرنا 17 سال جنے حاجی آئے نے سارے دے حج دے صدقے قبول کیتے حج دے صدقے قبول کردا رہیا ایتھے میں اپنے بندے نال اونج لاڈ پیا کرنا اپنے یار نال گرامی قدر حضرات ایک اللہ دے ولی فرماتے ہیں میں حج کیتا طواف کعبہ کر دے مینوں خیال آیا اور میرا حج قبول کہ نہیں تے آپ فرماتے ہیں کعبے جو آواز آئی تو اپنے گھر اپنے یاراں نوں بلانا ہے کدے دشمناں نوں بلایا آکھیا نہیں تے کعبے جو آواز آئی پھر اسی بھی اپنے گھر اپنے یاراں نوں بلانا ہے اسی بھی انہاں نہیں بلانے جڑے ساڈے پیارے نے اسی بھی اپنے یاراں نوں بلانے تے نالے فرمایا گیا تو اج پہ پوچھنا میرا حج قبول کہ نہیں فرمایا دنیا بنن تو پہلے جنہاں نے میدان عرفات وچ آ کے قیام کرنا سی نا میں دنیا بنن تو پہلے ہی انہاں دی بخشش دے اعلان کر دیتے سن بخشے بخشائے آنے نے جنہاں نے حج کر کے آنا نبی کریم نے فرمایا جڑا حج کر کے آوے جا کے دی زیارت کرو گھر پہنچا تو پہلے ادھکلو دعا کروا لو فرمایا کہ حاجی آپ تے بخشیا آ رہے جدے واسطے دعا کرے گا وہ بھی بخشیا جائے گا جدے واسطے حاجی دعا کرے گا وہ بھی بخشیا میرے ملت دے نوجوانوں حاجی جدوں تلبیہ پڑھدا نا لبیک اللہم لبیک انجی سمجھو کہ او اصل وچ ایک حاجیاں دا ترانہ نا سارے دیاں زباناں تے مختلف نے پر جدوں کعبے وچ پہنچدے نے ایک زبان نال سارے پڑھدے نے لبیک اللہم لبیک آواز ایک لہجہ ایک بولی ایک الفاظ ایک لباس ایک سارا کچھ ایک جیسا پہنچ کے اودی بارگاہ اقدس وچ حاضر ہو جاندے تے عرض کردے نے یا اللہ بڑیاں نیکیاں لے کے نہیں عرض کردے نے یا اللہ 4000 سال پہلے کہ میں تیرا ابراہیم اتھے آ کے دوڑا لگا درے اسی بھی آ گئے کہ میں بی بی آجرہ نے دوڑا لگائیاں اسی بھی آ گئے کہ میں تیرا کملی والا اتھے آ کے قربانیاں کھڑ درے اسی بھی آ گئے عرض کردنے یا اللہ نیک تنی پر نیکا مرگا بھیس وٹا کے آ گئے اسی بڑے نیک تنی پر نیکا چی آ کے کھلو گئے نالے حاجی رودا نالے عرضہ کردے فضل تیرے دی فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا
بخش خطا جو ہوئی جدو حاجی کعبے دا طواف کردا ہے اکھ بند کر کے ذرا تصور تے کرو انج نہیں لگدا جویں پروانہ شمع دے گرد پیا گھومدا ہے نا پروانہ ساری رات شمع جلدی رہے تو دے گرد گھومدا ہے انجی حاجی جدو بیت اللہ شریف جاندا ہے نا تے او پروانہ وار دیوانہ وار پروانے دی طرف پھر کعبے دا طواف کردا تے چکر لگاندا ہے ہر چکر تے کدے کعبے ول ویکھدا ہے کدے حجر اسود ول کدے مقام ابراہیم ول ویکھدا ہے او کعبے دے کونے دے نال چمٹ کے دعا کردا ہے حضور نے فرمایا جڑا اوتھے کھلو کے دعا کرے 70,000 فرشتہ اودی دعا تے آمین کہن واسطے کھڑا ہوندا ہے او فرشتہ تے ایک وی آمین کہہ دے تے قبول ہے جتھے 70,000 فرشتہ تیری دعا تے آمین کہن واسطے کھڑا ہوئے اتھے جا کے جدو کعبے تے پردے تے نال لپٹ کے تے لوگ روندے تے دعاواں کردے تے عرضاں کردے نا فرشتے آمین انہاں دیاں دعاواں تے کہندے گرامی قدر حضرات پھر حجر اسود دا بوسہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کعبے دے طواف کر کے جدو حجر اسود نو چومیا نا تے چوم کے فرما دے ناز تے تو کردا ہی ہوے گا کہ میں تینوں چومیا پر آپ فرماتے ہیں میں نے پتہ نہ تو نفع دینا تے نہ نقصان دینا ہے پر میں تینوں صرف اس واسطے چومیا کہ تینوں میرے ماہی نے چومیا ہے یارو کیسا منظر ہوئے گا جدو حاجی حجر اسود نو چومدا ہوئے گا حضور علیہ السلام نے فرمایا کہ حجر اسود دنیا تے رب دا سجا ہاتھ ہے دایاں ہاتھ او رب جدا ہاتھ ہی کوئی نہیں وہ جڑا ہاتھ تو پاک ہے جدا جسم ہی کوئی نہیں حضور نے فرمایا حجر اسود رب دا دایاں ہاتھ ہے جدو حاجی دے تے انج ہاتھ رکھدا تے بوسا دیندا نا او انج سمجھے جویں رب نال مصافحہ کیتا ہے تے اللہ دے ہاتھ نو چومیا اللہ دے ہاتھ نو میں انہیں اپنے گناہ سارے ادھے منتقل کر دیتے وہ تے کالا ہو گیا لوگاں دے گناہ مانا پر آپ لوگاں نو ظاہر تے باتیں تو پاک کری جا رہے حضرت عمر فاروق نے فرمایا میں تینوں کدے نہ چومدا جب باہی نو چوم دیا نہ ویکھدا حضرت مولا علی پہ سن دے سن حضرت مولا علی نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا عمر فاروق اے نفع بھی دیندا ہے تے نقصان بھی دیندا ہے آپ نے فرمایا او کیویں حضرت مولا علی المرتضیٰ نے فرمایا یاد کرو جدو عالم ارواح چ اللہ نے پوچھا سی الستو بربکم کیا میں تہاڈا رب ہاں اس ویلے سارے بولیا قالوا بلا ہاں تو ساڈا رب ہے اس ویلے اللہ نے کاغذ منگوا کے اودے تے تحریر کروایا کہ اشاریاں روحاں نے اے میرے نال عہد کیتا کہ میں انہاں دا رب ہاں اللہ نے حجر اسود نو اس ویلے فرمایا اپنا منہ کھول انہیں منہ کھولیا او کاغذ دے منہ وچ رکھیا گیا جیڑا قیامت تک حجر اسود دا بوسہ لوے گا تے اودے قریب جا کے استلام کرے گا حرم کعبہ دا طواف کرے گا قیامت نو حجر اسود دی گواہی تے شفاعت کرے گا آکھے یا اللہ انہیں اوتھے بھی تینوں رب منیا سی ایتھے بھی تینوں رب منیا سی اے پھر گواہیاں دے گا اے دی گواہی تے لوگاں دی بخشش ہوے گی تے جے دے خلاف انہیں گواہی دے دینی کہ یا اللہ اوتھے تے تینوں رب منیا پر دنیا تے جا کے تینوں رب نہیں منیا او دوزخ وچ جاوے گا آپ نے فرمایا اس واسطے عمر اے نفع بھی دیندا ہے تے نقصان بھی دیندا ہے او حجر اسود دے وسے اور رمل کرنا تے کعبے دا طواف کرنا او مقام ابراہیم تے آ کے نفل ادا کرنے آب زمزم پینا میرے نبی نے فرمایا آب زمزم جس نیت نال پیتا جاوے اوہی نیت قبول ہو جاندی ہے جڑے حاجی جاندے ہو جدو بھی جاؤ حجر اسود زندگی جتنی مرتبہ بھی پیو اتھے پاکستان منگوا کے پیو یا اتھے جا کے پیو جدو بھی پیو ہمیشہ کوئی نہ کوئی نیت کر کے پیا کرو بیماری دی شفا دی نیت کرو بڑے اولیاء دے بارے میں کتاباں وچ پڑھیا کہ جدو انہاں نو سارے ڈاکٹراں تے حکیماں نے لا علاج کر دیتا تو انہاں فرمایا کسے طریقے میں آب زمزم پلا دیو اللہ مینوں شفا دے گا اللہ انہاں نے شفا دیتی آب زمزم جدو بھی پیو ایمان دی سلامتی واسطے پیو آخرت دی منزلاں دی آسانی واسطے پیا کرو کوئی بیماری دی شفا کر کے اپنے دین تے دنیا دے کسے کام دی نیت کر کے پیو حضور نے فرمایا آب زمزم جس نیت نہ پیتا جائے اوہی نیت اللہ قبول فرما لیندا ہے گرامی قدر حضرات ایک دن نبی پاک کعبے دا طواف کر رہے بڑا یہ واقعہ بڑا معروف ہے بڑی بار زندگی جو سنایا میرا دل کردا جے حاجی تے کعبے دے طواف کے متعلق گل تے میں سنا دیواں حضور کعبے دا طواف کر رہے تے میرے نبی دے اگے کہ پینڈو کعبے دا طواف پیا کرے تے او پینڈو پتہ کی پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا
حاجیاں دی تساں ویکھیا عادت ہے، ہر حاجی اپنی اپنی مرضی نہ پڑھدا ہوندا، کوئی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، کوئی پڑھدا ہوندا اللہم انک عفو تحب العفو فاعف عنا یا غفور، کوئی یا کریم پڑھدا ہوندا ہے، کوئی یا ودود پڑھدا ہوندا ہے، کوئی یا غفور پڑھدا ہوندا ہے۔ اللہ نو اپنے اپنے الفاظ تے اپنے اپنے لہجے چ لوگ پکار دے، او کی پڑھدا ہے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو۔ یا کریم لفظ جڑا نا، کریم دا معنی وہ ہوندا جڑا دے کے لوے نا۔ پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ دی اپنی باری آئی فرمائی ایھا الانسان ما غرک بربک الکریم، پروردگار نے فرمائی انسان اپنے کریم رب کو توڑ کے کتھے جاویں گا، اپنے کریم رب کو توڑ کے کتھے جاویں گا۔ جدو کملی والے دی باری آئی فرمائی انہ لقول رسول کریم، اپنی باری آئی تے فرمایا بربک الکریم، تو یار دی باری آئی فرمایا رسول کریم۔ وہ کڈا گناہگار بختاں والا وہ جڑا دو کریماں دے درمیان آ جاوے، جڑا دو کریماں دے درمیان آ جائے۔ وہ ایک پینڈو آیا میرے نبی کول تے دروازے چ کھلو کے پوچھدا جی قیامت نو حساب کتاب ہونا ہے؟ فرمایا جی ہونا ہے۔ کہنے لگا تے حساب کتاب کن نے لینا ہے؟ فرمایا اللہ کریم نے لینا ہے۔ وہ ٹر پیا مسکراندا، نبی پاک نے فرمایا پکڑ کے لے آؤ۔ وہ آیا تے حضور نے فرمایا میں تینوں آکھیا کہ رب نے حساب لینا ہے تے تو ہس رہے ہیں، تینوں نہیں پتا وہ بڑا ڈاڈا رب ہے؟ کہنے لگا جی آپ ہی تے کہندے رب اللہ کریم نے حساب لینا ہے، اللہ کریم نے تے جڑا کریم ہوے نا وہ جدو غالب آ جاوے تے بدلے نہیں لیندا، وہ معاف کر دیندا ہے۔ کریم وہ ہوندا جڑا غالب آ جائے تے معاف کر دے۔ میرے نبی کریم نے نا فتح مکہ دے دہاڑے میرے نبی جدو سارے تے غالب آئے نا تے کافراں نو خیال اج محمد بدلے لوے گا تے حضور نے فرمایا دسو ہن میں تواڈے نال کی سلوک کراں؟ سارے بول کے کہنے لگے تو بھی کریم ہے، تیرا ابا بھی کریم ہے، تیرا دادا بھی کریم ہے، تے تو تے کریماں دی نسل سونیا، تو تے ہے ہی کریم تے تو تے بدلے نہیں لیندا۔ نبی پاک نے فرمایا جے میں کریماں تے سنو پھر لا تسریب علیکم اليوم، فرمایا جاؤ اج سارے نو معافی ہے۔ پتہ لگیا کریم او ہوندا جڑا معاف کر دے، او معاف کر دے، او بدلے نہیں لیندا، کریم معاف کر دیندا، او یا کریم دا ورد پیا کرے۔ نبی پاک بھی او دے پیچھے پڑھن لگ پئی یا کریم او یا کریم او یا کریم او یا کریم۔ گرامی قدر حضرات، او پینڈو نالے طواف کرن نالے مڑ مڑ نبی پاک والے ویکھے ہے مسلمان پر جن حضور نو ویکھیا نہیں، مڑ مڑ نبی پاک وال ویکھے، نبی پاک نے ویکھیا وہ حجر اسود دا بوسہ لین جاوے، یا کریم پڑھدا جاوے، حضور بھی پیچھے پیچھے یا کریم پڑھدے جاون، او جاوے نا آب زمزم پین تے یا کریم پڑھدا جاوے، حضور بھی پیچھے پیچھے یا کریم پڑھدے جاون۔ جدو سارے ارکان ادا کر لیتے ہو اس طرح کر کے نا تے میرے نبی نہ بڑے جلال تے غصے نہ ویکھے، نبی پاک قریب آ کے نا تے مسکرا کے بڑی محبت نہ میٹھے جے لہجے نہ فرمایا میرے وال انج کیوں ویکھنا ہے؟ وہ پینڈو گڑے غصے نہ ویکھ کے کہنے لگا جی تسی ویکھن چ شہری لگ دیو تے سانو پینڈواں نو مذاق کر دیو۔ حضور نے فرمایا میں مذاق کدے کیتا ہی نہیں۔ کہنے لگا ہن کیتا ہے نا، میں یا کریم پڑھدا سا تے تو بھی میرے پیچھے پیچھے یا کریم پہ پڑھدا سا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پھر کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں دا پینڈو نہیں۔ حضور نے فرمایا تو کیویں دا پینڈو ہے؟ کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میری شہر چ بڑی واقفیت ہے۔ حضور نے فرمایا شہر چ تیرا مکے چ کون واقف ہے؟ کہنے لگا او جڑا مکے چ اللہ دا نبی رہندا نا میرا بڑا یار ہے، او اللہ دا نبی میرا بڑا یار ہے۔ او یار یار ہوے نا وزیر اعظم، یار ہوے نا علاقے دا وزیر اعلیٰ، یار ہوے گورنر، کسے دا ایم پی یار، او یار تھانے دار ہی یار ہوے نا تے کہندے نے مینوں علاقے چ ڈیل کوئی نہیں، تھانے دار اپنا یار ہے، اونوں کتنا کو مان ہوے گا جدا اے خیال ہے کہ رب دا یار میرا یار ہے۔ انہوں آکھیا انہوں خیال ہے مینوں ڈیل کوئی نہیں، رب دا یار میرا یار ہے۔ کہنے لگا وہ جڑا مکے چ اللہ دا نبی رہندا نا او میرا بڑا یار ہے۔ نبی پاک نے فرمایا اچھا او جڑا تیرا یار ہے او کیویں دا ہے؟ انہوں سوچی پہ گیا کی دسا میں تے ویکھیا ہی نہیں، سوچ سوچ کے کہنے لگا ویکھیا میں کوئی نہیں، انجی یاری میری بڑی ہے، یاری میری بڑی ہے۔ سید عالم نے فرمایا ویکھیا نہیں تے سنیا تے ہوئے گا نا؟ کہنے لگا ہاں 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 سنیا ہے۔ جڑا نو ایک بار ویکھ لوے اودے لباں چوں نکلدا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ، نہ تیرے تو پہلے کسے تیرے ورگا ویکھیا نہ تیرے بعد کو تیرے ورگا ویکھے گا۔ حضور نے فرمایا کچھ سنا نا تیرا یار کیویں دا ہے؟ انہوں پینڈو میرے نبی دا حسن میرے نبی نو سناون لگا، میں بھی سناواں جویں سنانا ہونا۔ بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ۔
ہے بس لنگر کھان دے دن آگے نے بڑی عید ہے ان تو بولو سبحان اللہ سارا سال کھاؤ نہ کھاؤ وڈی عید آگئی ماشاءاللہ لنگر ہی لنگر ہو جانا ہر روز ہے کئیاں بیلیاں نے مسئلہ پوچھنا نے آسی صاحب اے محرم شریف آن والے نے تے وڈی عید دا گوشت کھا لئی دا مرمچ کے نہیں کھائی دا یعنی انہاں لمبی پلاننگ کیتی ہوندی ہے اگلے مہینے تک بھی ماشاءاللہ تے لنگر ہی لنگر ہو جانا ماشاءاللہ 2-3 مہینے تو فریجاں بھی مہنگی ہون لگ پئی ہیں کیونکہ بیلیاں نو پتہ لگ گیا نا ماشاءاللہ سنیا فریجاں بھر کے رکھتی ہیں ماشاءاللہ پر نہیں قربانی کرو تے قربانی صرف جانور ہی نہ کرے آجے سارا کچھ ہی قربان کر چھڑے آجے اپنی انا اپنی میں اپنا غرور اپنا تکبر اپنی فکر اپنی سوچ سب کچھ جو غلط ہے نا وہ سارا کچھ قربان کر چھڑے آجے اپنے لالچ اپنے جھوٹ فریب حسد دغا کینہ اناق بدگمانیاں بدکلامیاں جھوٹ فریب حسد سارا کچھ ہی اس قربانی کے نالے سواری قربان کر دے آجے قربان کر دے آجے نوجوانوں پینڈو میرے نبی والے ویکھدا نالے کہندا ہو تے تند موتیاں دیاں لڑیاں او دے تند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ حوراں رہن کھڑیاں اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیا مائی آمینہ دا تے بابل ہے پیاری آمینہ دا حبیبی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجبار نانا زلیخا سنو جے لندی کدی پیچھے نہ یوسف شامی پہ پیندی سر ننگی آنی بیچے مدینے آئے جتھے بس دے میرے آئے عربی نگینے مدینے شہر دے رہن والا خدا دے عرش سے جاوین والا مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بہن والا تڑپ جاؤ دے دند موتیاں دیاں ہن لڑیاں تے او دی راواں وچ ہوراں رہن کھلیاں تے جے آکھو تے پیر میرے علی شاہ کو ترجمہ کروا کے دیواں سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنوں لگدا میں قیامت نو نبی پاک دی دید کرنی ہو بولے سبحان اللہ آپ ہی رجا فرما دے میں کہتا وے کتو نین کٹورے نے دو نین کٹورے بھئی دو نین میرا دل کرتا رہا لگے پڑھ لیے دو نین کٹورے آوازہ بھی قربان کر دیو نبی پاک دے دی کرو تے ہاتھ کھڑے کر کے اکھیاں بند کر کے سارے آنکھو دو نین کٹورے بھئی دو نین کٹورے اے دو نین کٹورے بھئی دو نین کٹورے اے سرما تغادا ہے مازاگ دے دورے اے سرما تغادا ہے مازاگ دے دورے
کہنے لگا تینوں کی دساں کڈا سونا ہے نبی پاک نے فرمایا ویکھیا ہی کہنے لگا نہیں ویکھیا آپ نے فرمایا چل تیرا یار بڑا سونا ہوگا پر مینوں دھمکیاں کیوں لگانا ہے کہنے لگا جدوں تو میرے پیچھے پیچھے یا کریم پڑھدا سی تے میرا جی کردا سی میں جا کے نا اپنے یار نو تیری شکایت کر دیواں کہ آ بندہ مینوں مذاق کردا ہے نبی پاک نا اودے نال محبت دے لہجے جا کے فرما لگے چل جا کر میری شکایت جا کر میری شکایت لو بھائی جملہ سنو تے تڑپ جاؤ پینڈو میرے نبی دے چہرے واتے ایک باری کعبے والے ویکھیا تے کہنے لگا کعبے چ کھلو کے کعبے والے دی قسم چک کے کہنا اج شکایت میں تیری کر دینی سی حضور نے فرمایا جاندا نہیں کہندا ٹرتے جاواں پر جے تو کدے ڈا سونا نہ ہوندا جے تو کدے ڈا سونا نہ ہوندا تے شکایت تیری ماں جل لگا دینی سی اے گلاں کعبے چ کھلو کے ہو رہی ہیں اولاد والی نے پینڈو نو پھڑ کے سینے لگا لیا فرمایا پینڈوا جدا کلمہ پڑھنا نبی میں پینڈو دیا چیخاں نکل گئیاں نبی پاک دے قدم پھڑ کے کہنے لگا سونیا معافی دے دے ادھی رات ویلے اٹھ کے دعاواں کردا رہیا یا اللہ جی دی غلامی کی دی نبی دکھا دے اج کملی والیا ویکھ کے بے ادبی کر بیٹھا سونیا معافی دے دے میرے نبی قدماں تو بڑھ کے سینے لا لیا فرمایا اٹھ محمد سینے لگ جا میں بادشاہ نہیں میں نبی ہاں میں قدماں چ جھکان نہیں آیا میں تے نیویاں نو اونچا کرنے آیا پینڈو نال پتہ نہیں کنا کو پیار آیا میرے نبی نو فرمایا جا پینڈوا تیرا تے محمد دا وعدہ رہیا نہ قیامت نو اس ویلے تک جنت چ نہیں جانا جب تک تیری شفاعت کر کے باں پھڑ کے تینوں نال نہ لے جاواں اتھے میرے نبی ودے نال گل کیتی تے اچانک جبریل آ گئے عرض کیتی یا رسول اللہ انہوں یہ بھی فرما دیو اللہ بڑا کریم تے رحیم ہے پر انہیں کوئی حساب کتاب بھی بندیاں کو لینے نبی پاک کو دے ول ویکھ کے فرمانے لگے اج جبریل کھڑے تے اللہ دا پیغام لے کے آئے نے اللہ فرماتا میں قیامت نو تیرے کول حساب کتاب لینا ہے او پینڈو ایڈا سادہ نبی پاک ول ویکھ کے کہنے لگا جی اللہ میرا حساب لینا ہے فرمایا جی لینا کہندا میں بھی اللہ دا حساب لینا ہے آپ نے فرمایا تو کی اللہ دا حساب لوے گا کہنے لگا کملی والے تساں اوتھے ہی ہونا ہے فرمایا میں اوتھے ہی ہونا ہے تے کہنے لگا پھر مینوں فکر کوئی نہیں اللہ میرا حساب لوے گا سونیا میں اللہ دا حساب لواں گا فرمایا تو کی حساب لوے گا کہنے لگا سونیا میں رب نو کہنا ہے میرے نال حساب کتاب کر تولنا تے تول کے ویکھ لے گننا تے گن کے ویکھ لے تے ناپ کے ویکھ لے تے حساب کر میرے گناہ بہت نے کہ تیری رحمت بہت ہے آج میرے نہ حساب کر میرے گناہ بہت کہ تیری رحمت بہت ہے اس پینڈو نے پتہ نہیں کہڑے لہجے نہ گل کیتی میرے آقا اینا روئے سرکار دی داڑھی مبارک اتھرو نہ تار ہو گئی جبریل دوبارہ آ گئے تے عرض کیتی سونیا اللہ فرماتے نو کہہ دیو تو ساڈا حساب نہ لویں اسی تیرا حساب نہیں لیندے ساڈا حساب نہ لویں اسی تیرا حساب نہیں لیندے او بڑا ہی کریم ہے او بڑا ہی کریم ہے انہیں اپنے گھر بلایا یہ اس واسطے کیونکہ انہیں بخشنا ہے نا یہ بخشنا ہی نہیں بلایا کرو بلایا کا دے واسطے ایڈے بڑے کریم دے بوئے تو بھی بندہ خالی لوٹ آوے تے سخی دے بوئے نو لاج نہیں لگ جاتی پتہ چلے ہو بلاندا ہی انہاں نو میں جنہاں نو بخشنا ہوے جنہاں دی معافی دے اعلان ہو گئے ہون پہنچ گئے گرامی قدر حضرات امام اصبعی رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے ہیں فرماتے نے ادھی رات ویلا میں کعبے دا طواف پیا کرنا فرماتے نے کچھ دنیا آرام بھی کر دی تے نفل پیا پڑھدا کوئی طواف پیا کر جائے فرماتے نے ادھی رات ڈلی ایک نوجوان کعبے دے داخل آیا اس طرح کر کے چادر بکل ماری ہے اپنا چہرہ چھپایا ہے نالے نے کعبے دا طواف کیتا فرماتے نے سجدے چ گر گیا تے رو کے کہن لگا یا اللہ تیری ساری کائنات وچوں سارے تو بڑا گناہگار آئی عرض کردہ ربا میں بے کی آیا دنیا دے بادشاہاں دے محل دے دروازے بندے ہو گئے نہیں انہاں دروازیاں دے پہرے دار بٹھا دیتے نہیں بازار بھی بندی ہو گئے دکاناں بھی بندی ہو گئی کہنے لگا عرشاں والے آؤ اج تیرا در کھلیا ویکھ کے آیا میں اپنے گناہاں دی معافی لینے آیا کہنے لگا ربا میں نے گناہ کیتے نے سمندر جے نہ پانی بھی کوئی نہیں میں گناہ کیتے درختاں دے پتے کوئی نہیں انہیں گناہ کیتے کہ ریت دے دریاں نال زیادان ترلے لیندا نال روندا ہے اودے اتھرواں نال کعبے دی زمین ترے ہو گئی امام اسمی فرماندے نے میں روئی جانا نالے ویکھی جانا فرماندے نے چادر دی پکل مار کے اور نوجوان نے دے درد نال رویا فرماندے نے مینوں خیال آیا کوئی بڑا ہی بڑا گناہگار اللہ نو
आया ओदा हाथ फड़ के फरमांदे रोन वाले रोना मैं अपनी जिंदगी दियां सारियां नेकियां तेनू दे देना एडे दर्दां नाल ना रो फरमांदे ने नौजवान चीख मार के बेहोश हो गया फरमांदे ने मैं जदों कपड़ा उठा के वेखिया मेरियां चीखां निकल गईयां और नौजवान को गुनाहगार नहीं वो करबला वाले हुसैन दा पुत्र ज़ैनुल आबिदीन इमाम ज़ैनुल आबिदीन आप फरमाते ने जब होश आया ते मैं हाथ चुम के अर्ज़ की अल्लाह ताला तेरे सदके ते मुहम्मद दी उम्मत दे गुनाह माफ होने ने सोने क्यों रोना है मुहम्मद दे दोतरिया क्यों रोना है हुसैन दे पुत्रा क्यों पे रोना है ते रो के सीने ला के फरमा लगे अस्माई ओथे ज़ातां नहीं पूछियां जानियां उत्थे नहीं ज़ातां पूछियां जानियां उत्थे अमल पूछे जाने ने दस की लेके आए हैं की जवाब देवांगे इमाम असमी फरमाते ने मैं रोंदा काबे चों निकलिया मैं कहा जे मुहम्मद दी औलाद इन्ना रोंदी है सानू गुनाहां ते किन्ना को रोना चाहिए असि क्यों ना माफी उस रब कोल मंगीए असि क्यों ना ओदियां रहमतां दियां उम्मीदां रखीए इरामी कदर हजरात अफजल कादरी साहब कहंदे ने एक बारी फिर सुना दे मैं आखो सुभान अल्लाह उत्थे रोन धोन वाले बड़े पसंद कीते जांदे ना ओही ते मुकाम है जदों काबा सामने होंदा ना उस वेले हाजी दी जड़ी कैफियत हुंदी है रब्बे काबा दी कसम मिंबर पे खा के कहना ओ इंसान अल्फाज विच बयान नहीं कर सकदा काबे नु पहली नजर मैं जदों वेखिया सी ना मैं जदों वेखिया सी मैनू इंज लग्या सी जिवें मैं अपने महबूब नु मिलिया जेड़ी महबूब दी जुदाई दी कैफियत होती है ना मेरी काबे तो जुदा होंदे हमेशा वही कैफियत होती है मैं नहीं सारे हाजी उस वेले जदों जुदाई दे काबे कोल वेले आंदे ना ते सारी हाजी मुड़ मुड़ के काबे वल वेखदे ने ए महबूब कदों फिर मिलेगा ए महबूब कदों मिलेगा काबा इंसान दा महबूब होंदा है उस वेले इंसान जदों काबे नु वेखदा है ओदे च ऐसी मकनातीसियत अल्लाह ने ऐसी कशिश अल्लाह ने काबे च रखी है वो इंसान नु अपनी तरफ खींचदा है ओदियां मुहब्बतां ओदियां अकीदतां ओदियां दुआवां ओदियां हावां सारा कुछ काबे वास्ते होंदा है इंज लगदा मैं अपने रब दे बारगाह च हुजूरी ली हाज़िर हां इमाम असमी फरमाते ने अती राह दा वेला देखिया नौजवान चादर दी बुकल मार के आया ते रो के कहंदा काबे वाले आ इस वेले कुछ आराम पे कर देना कुछ तबाह पे कर देना कुछ हवा पे कर देना कहन लगा दुनिया दे बादशाहां दे बुए बंदे आ गए उन्हां बुएयां दे पहरेदार बिठा दिते नहीं तेरा दर खुला वेख के आ गया गुनाह बड़े लेके आया माफी दा तलबगार छुप के गुनाह करदा रहे छुप के माफी पे मांगना नौजवानों तुसी भी अरदास करया करो काबे दे मालिका मैं बड़े पाप लगे आया मैं ते कंडियां वाला दरख्त ते कंडे वाले दरख्त नु कंडे ही लगे देने फल वाले नु फल लगे देने कि मैं गुनाह करने नहीं छड़दा तू रहमत करनी क्यों छड़ना है ओ नौजवान कहने लगा माफी दे दे फरमाते ने मैं करीब आ जाके आख्या रोना मैं अपनी जिंदगी दियां नेकियां तेनू दे देना रोना नौजवान चीख मार के बेहोश होया फरमाते ने मैं कपड़ा हटा के बैठिया ओ गुनाहगार नहीं करबला वाले हुसैन दा पुत्र ज़ैनुल आबिदीन मुहम्मद दे पुत्र ना रो असा गुनाहगारां नु दी बारगाह किनियां कहावां ते हाड़े ते होके पेश करने चाहिए ने रोया करो ओदी बारगाह अकदस आजिज़ियां पेश करया करो अपनियां इल्तिजामां पेश करया करो कुर्बानी आ रही हज बैतुल्लाह वास्ते हाजी भी चले गए बड़ी ईद दा दिन करीब आ रहा है बड़ी ईद ते गरीबां दा ख्याल रखियो यकीन करया जे तुसां कुर्बानी करके पूरे मोहल्ले विच उस जानवर नु फराया ना ते कई गरीबां दे दिल टुट जाने उन्होंने ख्याल होना या अल्लाह मैं तो ईद वाले दिन भी मुर्गा पकावा एडे एडे बड़े जानवर अमीर ले फिरदे ने कदे मैनू भी देवे ना गरीब के बच्चे ने जो घर जाके कहना अबू जी हमसाया ने बैल लिया हमसाया कुर्बानी कर जानवर ले अबू जी असा भी लेना उस वेले गरीब के दिल ते की बीते पर एक मेरी गल गौर ना सुन के जायो जे ईद वाले दिन भी किसी दे घर गरीब दे घर दाल ते सब्जी पक गई ना ते जेड़ा कुर्बानी दा जानवर तेन पुल से रात पार नहीं करावेगा पर तेन सिंग मार के एक बारी पूछेगा जरूर अपनी फ्रिज च ते पूरे महीने दा सामान रख लिया ते तेरे हमसाए दे घर उस दिन भी दाल पकी तेरे हमसाए दे गरीब दे घर उस दिन भी सब्जी पकी दस उस दिन तू क़यामत में अपने रब को की जवाब देवेगा तेरी दौलत दा मान ते घमंड तेरा गुरूर ते तकब्बुर फिर
عبادت والی عبادت رب قبول نہیں کرتا اس واسطے عید والے دن غریباں دا بڑا ہی خیال رکھیا جے تسی سارا سال کھا سکدے ہو او جیڑا قربانی سال بعد کر سکدا ہے نا او پورا سال چھوٹا گوشت بھی کھا سکدا ہے او بڑا گوشت بھی کھا سکدا ہے قربان کر کے انہاں غریباں دا او چگیاں والیاں دا خیال کریو جنہاں نوں پورا سال نصیب نہیں ہوندا انہاں نوں کوئی 2-4 دن گوشت کھانا انہاں دی اولاد نوں نصیب ہو جاوے ضرور دیا جے اس قربانی دے اندر سارا کچھ قربان کر دیا جے وہ گوشت بھی قربان کر دیا جو دینا واسطے میں یہ نہیں کہتا اپنے گھر نہ رکھو ضرورت جتنا ضرور رکھو مگر غریباں دا خیال ضرور کریا جے ہم سائے چ ویکھیا جے کسی غریب دے گھر دال تے نہیں اج پکی کسی غریب دے بچے تے نہیں روندے میں کتاب وچ پڑھیا بڑی اسرائیل دے اندر ایک اللہ والا سی وہ اینی عبادت کردا سی کہ او دے سر تے بدل سایہ کردے سن ایک گناہگار قریب تو گزریا تے انہوں خیال آیا رب دا نیک بندہ بدل سایہ کردے نے میں بھی دے قریب جا کے بیٹھا مینوں بھی کوئی اللہ تعالی دی نگاہ رحمت ہو جائے نصیب وہ جا کے دے قریب بیٹھا نا تے اس نیک نو خیال آیا اے گناہگار ہے ایدی وجہ تو کدھر میرے تے بھی عذاب نہ آ جائے او نیک اٹھ کے نا تے گناہگار تو اٹھ کے تے دور چلا گیا تے او بدل دا سایہ نیک تو ہٹ کے نا تے گناہگار تے سایہ کر دیتا اس نیک نے بھی ویکھیا تے گناہگار بھی ویکھیا دوویں حیران ہو کے پوچھدے نے ربا آ کی معاملہ ہے اللہ نے فرمایا او دے تکبر تے غرور نے اودیاں نیکیاں ساڑ دتیاں نے ایدی عاجزی نے دے گناہ ساڑ دیتے نے ویکھی تیرا غرور تکبر قدرے تیری نیکیاں نہ ساڑ دے لہذا عاجزی نال اپنی عبادت پیش کریا جو دی بارگاہ اپنی ارمغان نیاز عاجزی نال پیش کریا جے نالے ترلے کریا جے منت کریا جے تیری توفیق نال ہی ہویا تو قبول بھی فرما